دعا کردا ابتدا وچ، یا مالکا، جیہڑی بچی اس دنیا فانی توں چلی گئی ہے، اوہنوں جنت الفردوس چ اعلیٰ مقام عطا فرما اور اوہدے لواحقین نوں صبر جمیل عطا فرما۔ خدایا تیرے راز انسان کی سمجھے، خدایا تیرے راز انسان کی سمجھے، تیرے راز و انداز ندان کی سمجھے۔ خدایا تیرے راز انسان کی سمجھے، خدایا تیرے راز انسان کی سمجھے۔ دل پہ حیرت نے عجب رنگ جما رکھا ہے، ایک الجھی ہوئی تصویر بنا رکھا ہے۔ کچھ سمجھ میں نہیں آتا کہ یہ چکر کیا ہے، کھیل کیا ازل سے تم نے یہ رچا رکھا ہے۔ اور روح کو جسم کے پنجرے کا بنا کر قیدی، اس پر پھر موت کا پہرا بھی بٹھا رکھا ہے۔ خدایا تیرے راز انسان کی سمجھے، خدایا تیرے راز انسان کی سمجھے، تیرے راز و انداز ندان کی سمجھے۔ توں پتھر چوں چشمے چلا جاننا ایں، توں روندے ہزاراں ہسا جاننا ایں، توں شاہواں نوں در در پنا جاننا ایں، توں یوسف دی بولی لوا جاننا ایں، توں مچھلی دے پیٹ چ بچا جاننا ایں۔ خدایا تیرے راز انسان کی سمجھے۔ خدایا توں تے قدرتاں کمال رکھنا ایں، پتھر وچ کیڑیاں نوں وی پال رکھنا ایں، بارشاں وی آپ وساؤنا ایں تے حوصلے وی سنبھال رکھنا ایں۔ خدایا تیرے راز انسان کی سمجھے، خدایا تیرے راز انسان کی سمجھے، تیرے راز و انداز ندان کی سمجھے۔ خدایا تیرے راز انسان کی سمجھے۔ سامعین ذی وقار، اج دی پروقار بزم بسلسلہ ایصال ثواب منعقد ہے۔ میں اک واری فیر تہانوں گزارش کردا پیا، ایہہ جیہڑے دو چار بندے بیٹھے ہو، ایتھے سامنے آ جاؤ، تہاڈی مہربانی ہے۔ ایویں گلاں باتاں اپنیاں ہو جاسن، تسی ساڈے کولوں نہ ڈرو، تسی انہاں دے مہمان ہوسو یا رشتہ دار ہوسو، اسی وی پندھ سائے کر کے آئے بیٹھے ہاں جی۔ اگر گلاں تہاڈے نال نہیں کرنیاں تے فیر ایتھے آون دا کوئی وی فائدہ نہیں ہے۔ تے جناب محترم، اج دی ایہہ پاکیزہ معطر معمر محفل بسلسلہ ایصال ثواب منعقد ہے۔ نوجوانو، بزرگو، بچیو، اک بڑی میں اوکھی جیہی گل کروں گا، سمجھسو تے انشاءاللہ بڑا فائدہ دیسی۔ دنیا بڑی بے وفا ہے، بھل جاندی ہے۔ کوئی جج مر جاوے تے کی خیال ہے، عدالتاں بند ہو جاندیاں؟ عدالتاں بند کوئی نہیں ہوندیاں، نواں جج آ جاندا ہے۔ کوئی تھانیدار مر جاوے تے کدی تھانے بند ہوئے؟ نواں تھانیدار آ جاندا ہے۔ اج تسی تے میں زندہ ہاں، کل نوں اسی مر جاساں، اس دنیا توں چلے جاساں۔ قبراں وچ سانوں کوئی 20 سال بندے یاد رکھسن، اوہ وی اوہ یاد رکھسن جیہڑے سانوں جاندے ہن۔ اگلے 20 سالاں بعد اوہ وی مر کے قبراں چ آ جاسن تے قصہ ہو جاسی ختم۔ اگلے 100 سال وچ کوئی ہنیریاں گھلسن، کوئی جھکھڑ گھلسن، کوئی سیلاب ہوسن، قبراں دے ہو جاسن ڈھیریاں اکو جہیاں۔ فیر کوئی گور کن ساڈی قبر اتے کھلو کے آہندا پیا ہوسی بھئی مت ایتھے کوئی قبر ہی نہ ہووے۔ جدوں ٹپا مارسن تے اتھوں قبر نکلسی۔ ایہہ ساڈی زندگی ہے۔ دنیا بھل جاندی نے دوستو، نوجوانو، گل نوں میری نوں پلے بنھ لویا ہے۔ دنیا بھل جاندی ہے، لیکن اوہنوں دنیا یاد رکھدی ہے جیہڑا اوہنوں یاد رکھدا ہے۔ اوہنوں دنیا یاد رکھدی ہے جیہڑا اوہنوں یاد رکھدا ہے۔ آؤ تلاوت کلام لاریب سنیے تے انشاءاللہ تعالیٰ اس توں اگے چل کے آپاں ذوق تے آونا ہے کہ ٹوٹل قافلہ اتھوں نکلے گا۔ حضرت بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ دے دربار توں ہوندا ہویا حضرت غوث اعظم دے دربار توں ہو کے سدھا مدینہ پاک چلا جائے گا۔ جیہڑے احباب تشریف فرما ہو، میں امید کرساں کہ تسی اپنے آپ نوں حاضر کر کے بیٹھسو۔ آؤ تلاوت کلام لاریب سنیے۔ جے چاہنا ملے تینوں زندگی دا چین ہے، تلاوت دا سننا خضر فرض عین ہے۔ تلاوت دا قاعدہ تے کلیہ تاں ایہہ ہے، سنے خود خدا تے سناوے حسین ہے۔ تلاوت دا قاعدہ تے کلیہ تاں ایہہ ہے، سنے خود خدا تے سناوے حسین ہے۔ پر جن نے نیزے تے قرآن سنایا، اوہ فقط ہی پیر حسین ہے۔ جیندے ادب توں سورج لک جاوے، اس بھین دا ویر حسین ہے۔ جس دین دی پہل خلیل کیتی، اوسے دی اخیر حسین ہے۔ سب کجھ لٹوا کے علی خضر، کیتی حق دی دھیر حسین ہے۔ نہایت ادب دے نال میری لسٹ دے پہلے ثنا خوان، جنہاں نے اوہ ثنا پیش کرنی جیہڑی میرے مالک نے خود تعریف فرمائی، میں گزارش کردا ہاں حافظ محمد نصیر فریدی صاحب نوں آپ آون اور تلاوت کلام لاریب دے نال اج دی نشست دا آغاز فرماون۔ تمامی احباب محبت نال اک نعرہ بلند کرو۔